فرمایا جیڑی میری امت مرحومہ ہے مرحومہ او کو آکھیا ویندے جیندے اُتے رحم کیتا ونجے ترس کیتا ونجے کرم کیتا ونجے سرکار نے فرمایا کہ قیامت دی دیوار جلے نفسا نفسی دا عالم ہوسی ہر بندہ ای چکر دے اندر ہوسی کہ کوئی سفارش بولا ہاں آج رب دی بارگاہ دے اندر رب اپنی پوری آب و تاب دے اندر ہے تو میں کوئی سفارش بولا رب دی بارگاہ دے وچ سرکار فرمائے او دیوار میری امت مرحومہ ہوسی میری امت دو ترائم کیتا ویسی او دیوار جیڑی دیوار پتر پیو دا کوئی نہ ہوسی پتر پیو دا کوئی نہ ہوسی پیو پتر دا نہ ہوسی بھرا دا نہ ہوسی کوئی کہیں دی نہ سنسی حتیٰ کہ انسان دے اپنے جسم دے جڑے آزان اے بھی انسان دے مخالف ہو سکتا ہاتھ کو لو گواہی گیدی ویسی ہاتھ تک سے اللہ سیائی دے جسم دے نال لایا تہاوی لیکن میرے نال کدئی نیکی دا کام ناسی کیتا فسق و فجور کریں دا گناہ کریں دا چوریا کریں دا ڈکیٹا کریں دا ہر کام میرے نال کریں اک کو لو گواہی گیدی ویسی اک گواہی دیسی مخالف پیر کو لو گواہی گیدی ویسی پیر مخالف گواہی دیسی لیکن سرکار نے فرمایا جے جدا وڈا افراد تفرید عالم ہوسی امت مرحومت میری امت دوتے رحم کیتا ویسی فرمایا کی میں رحم کیتا ویسی سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میری امت رحم ای واسطے کیتا ویسی تدخلو قبورہا میری امت دے کچھ لوگ ایسے ہو سن جیرے ویلے قبران دے ویچ انہاں کو داخل کیتا ویسی بے ذنوبی ہاں گناہ دے انبار چاہ کے وہ قبران دے ویچ ویسن گناہ دے نال لت پت تھی کہ قبران دے ویچ ویسن وَتَخْرُجُوا قُبُورَ لَا ذُنُوبَ عَلَيْهَا قیامت دی دیوار جلے اٹھائے ویسن انہاں دے نام اعمال دے اندر کوئی گناہ موجود کہنا دیکھو میرے مدنی کریم دی امت دے ہوتے اللہ تبارک و تعالیٰ دا کتنا بڑا کرم ہے صحابہ کرام نے ہاتھ بان کے عرض کی تھی مولا میرا مدنی کریم سونا جیلے انسان قبر دے اندر ویندے تو گناہ گن کے ویندے قبر دے اندر سلسلہ ختم تھی کہ نیکیاں کرنا لہا ان کو نیکی تو کوئی نہیں کی تھی جہاں دی وجہ کو ان دے گناہ مٹن تیوال اے ان دے درجات بلند ہیں سرکار نے فرمائے مرن والا ایسے بندے دنیا دے اتے چھوڑ ویندے بیٹا حافظ قرآن چھوڑ ویندے بیٹے کو عالم دین چھوڑ ویندے یا اپنی اولاد ایسی نیک چھوڑ ویندے جیڑی ان دے واسطے دعا منگ دی رہے ویندی ہے قرآن